بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو کہ کل کائنات دا اکیلا ہی حقیقی خالق و مالک ہے۔ درود و سلام امام الانبیاء تاجدار مدینہ شفیع للمذنبین سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر واسطے اور اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہوئے اہل بیت اعظام اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے اللہ پاک دے ولیاں تے بزرگان دین تے محدثین اور ائمہ کرام دی جماعت تے حضرات قرآن مجید دے 14ویں پارے دے اندروں ایک آیت مبارکہ میں تساں احباب دی خدمت دے اندر اللہ دی توفیق دے نال تلاوت پیش کیتی ہے۔ اس آیت مبارکہ دے اندر اللہ پاک دی ذات نے اپنی پاک کلام قرآن مجید دا منزل من اللہ ہونا اور پھر ایدی حفاظت دی ذمہ داری دا اٹھانا بیان کیتا ہے۔ قرآن مجید بابرکت اور پر رحمت کتاب ہے اور بڑیاں ہی عظمتاں والی کتاب ہے۔ جس طرح ایک کتاب عظمت والی کتاب ہے اسی طرح ایک عظمت والے رسول نو عطا کیتی گئی۔ قرآن مجید دے فضائل و مناقب سماعت فرمان تو قبل قرآن مجید دا مختصر دیا تعارف سماعت فرمانے جانا کہ قرآن مجید نو نازل کرنے والی ذات اللہ پاک دی ذات ہے جس ذات دی اس کائنات دے اندر ذات نہیں اور جس فرشتے دے ہاتھ اللہ دی ذات نے اس قرآن نو وحی دے ذریعے بھیجیا نازل فرمایا ہے او فرشتہ فرشتیاں دا سردار ہے، او دے ورگا ہور فرشتہ کوئی نہیں، اور جس نبی تے ایک قرآن نازل کیتا گیا ہے او نبی نبیاں دا سردار ہے، اس نبی دا ثانی بھی اللہ دی ذات نے اس کائنات دے اندر نہیں بنایا، اور جس امت واسطے ایک قرآن نازل کیتا گیا ہے وہ امت امتاں دے اندر سردار امت ہے۔ اے دے ورگی سرداری اللہ دی ذات نے اور کسی امت نو عطا نہیں کی تھی۔
اور پھر اسی طرح جن مقدس بستیاں دے اندر قرآن نازل کیتا گیا ہے او بستیاں دیاں سردار نے مکہ اور مدینہ، اور اینا دونا بستیاں ورگیاں دنیا جہان دے اندر بستیاں کوئی نہیں۔ اور پھر جس مہینے دے اندر قرآن نازل کیتا گیا ہے اے مہینہ 12 مہینیاں جنہوں سردار مہینہ ہے، جو شان، عظمت، مرتبہ، مقام، رفت، بلندی اور فضائل و مناقب اللہ دی ذات نے رمضان نو عطا کیتے نے، باقی 11 مہینیاں دے اندروں اتنے فضائل و مناقب اور عظمت تے فضیلت کسے مہینے دی نہیں۔ پھر جس رات دے اندر قرآن نازل کیتا گیا ہے وہ راتاں دی سردار ہے، او دے ورگی رات بھی اللہ دی ذات نے پورے سال دیاں 365 راتاں دے اندروں رات کوئی نہیں بنائی۔ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، 1000 مہینے دی عبادت نالو افضل عبادت ہے اس رات دی جس رات دے اندر قرآن نازل کیتا گیا ہے۔ اور اے قرآن اللہ پاک دی ذات نے نازل کیتا تو نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم موقع تے قرآن مجید اپنے صحابہ کو لکھوا لیندے۔ قرآن مجید دی وحی نو لکھنے والے صحابہ جنہاں نو کاتب وحی کیا جاندہ ہے، اور اس قرآن دے اندر 30 پارے نے، 7 منزلہ نے، 114 سورتاں نے، جنہ دے اندروں 86 سورتاں مکی نے جڑیاں مکہ مکرمہ دے اندر نازل کیتیاں گئیاں، اور 28 سورتاں مدنی سورتاں نے جڑیاں مدینہ طیبہ دے اندر نبی علیہ السلام دی ذات گرامی تے نازل کیتیاں گئیاں۔ اور اس قرآن دی پہلی وحی اقرأ بسم ربک الذی خلق ہے، اور قرآن مجید دی آخری وحی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اور دوسری روایت دے مطابق قرآن دی آخری وحی تیسرے پارے دی آیت مبارکہ وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ، اور قرآن مجید دے اندر 7 منزلہ نے، اور 14 سجدے نے، اور قرآن مجید دے اندر 540 رکوع نے، 6666 آیات نے، اور قرآن مجید دے اندر 53,243 زبراں نے، 39,582 زیراں نے، 8,804 پیشاں نے، 1771 اے دے اندر مدہ نے، اور 1274 شدہ نے، اور قرآن مجید دے اندر 1,05,600 تے کچھ نکتے نے۔ ایک قرآن مجید دا مختصر دیا تعارف ہے، اور قرآن رحمت بھی ہے، قرآن شفا بھی ہے، اور قرآن برکت بھی ہے، اور قرآن راہ ہدایت بھی ہے۔ قرآن پڑھن دے نال نیکیاں ملدیاں نے،
قرآن پڑھن دے نال گناہ مٹدے نے، جہنم تو آزادی ملدی ہے، جنت دے داخلے دا باعث بندا ہے۔ اور قرآن مجید اپنے پڑھنے والے دی قیامت والے دن سفارش کرے گا کہ یا اللہ میں تیرا قرآن تیری بارگاہ رحمت دے اندر سفارشی بن کے آیا ماں، اے دنیا تے رہ کے مینوں پڑھدا سی، میرے تے عمل کردا سی، میرا ادب و احترام کردا سی، میرے نال محبت کردا سی، تے اللہ اس وقت تک میں جانا نہیں جس وقت تک اس قرآن دے پڑھنے والے نو تو جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا نہ کر دے میں۔ اور قرآن رمضان دے مہینے دے اندر اللہ دی ذات نے نازل کیتا ہے۔ قرآن مجید دے نزول دی مکمل مدت 22 سال 5 مہینے اور 14 دنہ دے اندر قرآن مکمل طور تے نازل کیتا گیا۔ قرآن رمضان دے اندر اے دے نزول دا سلسلہ مکمل ہویا ہے، اور رمضان دا تے قرآن دا ایسے واسطے بڑا خاص اور گہرا تعلق ہے۔ آئیے اللہ پاک دی پاک کلام دے اندروں قرآن مجید دا تھوڑا جا تعارف بیان کر کے جڑیاں میں شروع دے اندر اگے باتاں کیتیاں نے، ایدہ کچھ حصہ قرآن دے اندروں بیان کر کے پھر اپنی بات نو اگے بڑھائیے کہ قرآن دا اور رمضان دا کس قدر مضبوط آپس دے اندر تعلق اور واسطہ ہے۔ اللہ پاک دی ذات فرماندے نے کہ قرآن نو نازل کرنے والی ذات میری کائنات دے رب دی ذات ہے، اور اللہ پاک دی ذات کیسی پیاری ذات ہے۔ قرآن نو کھولیے، پہلا صفحہ ہی کٹیے تے شروع دے اندر ہی اللہ پاک دی ذات نے اپنی تعریف بیان فرمائی ہے۔ فرمایا الحمدللہ رب العالمین، تمام تعریفاں ایک اللہ دی ذات واسطے نے جڑا تمام جہاناں دا پالن والا رب ہے، جڑا تمام جہاناں دا پالن والا خدا ہے۔ فرمایا اس ذات باری تعالیٰ نے اس قرآن نو نازل کیتا ہے، اور جس ہستی دے اتے قرآن نازل کیتا گیا ہے اس ہستی دے بارے اللہ پاک دی ذات نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آج قرآن دا موضوع ہے تے قرآن بھی انشاءاللہ میں کوشش کراں گا، اللہ نے توفیق دیتی تے کثرت دے نال پڑھنا ہے تے قرآن سن کے چپ نہیں کر کے بیٹھنا۔ قرآن سن کے کی کرنا ہے؟ سبحان اللہ پڑھنی ہے تے پڑھنی لازمی ہے، ایدہ اجر و ثواب پتہ جنا۔ اور بھی کافی ساریاں روایات نے جنہ دے اندروں ایک روایت عام طور تے بڑی مشہور و معروف بیان کیتی جاندی ہے کہ ایک مرتبہ سبحان اللہ پڑھن دے نال جنت دے اندر کھجور دا ایک درخت لگ جاندا ہے جدا سایہ اتنا لمبا چوڑا اور وسیع و عریض ہے کہ 100 سال تک تیز رفتار گھوڑا سوار آدمی اپنا گھوڑا دھڑاندا رہے پھر بھی اس جنت دے کھجور والے درخت دے سائے نو عبور نہیں کر سکتا۔ ایک مرتبہ سبحان اللہ پڑھیے تے کھجور دا ایک درخت لگ جاندا ہے، لیکن رمضان دے اندر ایک مرتبہ سبحان اللہ پڑھیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے مطابق پتہ چلدا 700 درخت لگ دے 700 درخت۔ اس واسطے قرآن پڑھیا جائے تے سبحان اللہ پڑھ دینی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آوے تے درود پاک پڑھنا، خاموش نہیں بہنا۔ قرآن نو نازل کرنے والی ذات اللہ دی ذات باری تعالیٰ ہے۔ فرمایا الحمدللہ رب العالمین،
فرمایا تمام تعریفاں اس اللہ دی ذات واسطے نے جڑا تمام جہاناں دا پالن والا رب ہے۔ اے لفظ عالمین تے غور کر دے جانا، فرمایا اللہ دی ذات تمام جہاناں دا رب ہے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا جس نبی تے قرآن نازل کیتا گیا وے او نبی تمام جہاناں واسطے رحمت بن کے آیا وے، تے جس شہر دے اندر قرآن نازل کیتا گیا وے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ پاک نے فرمایا بیت اللہ شریف جس شہر دے اندر ہے وہ مکہ شہر ہے، تے مکہ شہر اللہ پاک نے فرمایا ایک قرآن دے نزول دا شہر ہے، یہ تمام جہاناں واسطے ہدایت دا مرکز ہے۔ نازل کرن والا تمام جہاناں دا خدا وے، جدے تے نازل ہویا وے او تمام جہاناں واسطے رحمت ہے۔ جس شہر دے اندر نازل ہویا وے اللہ پاک نے فرمایا او تمام جہاناں واسطے ہدایت دا مرکز ہے۔ بڑے بڑے بے ہدایتیاں نو اللہ دی ذات مکے دے اندر بلا کے ہدایت عطا کر دیندے نے، تے جڑا قرآن ہے اللہ پاک نے فرمایا ان هو الا ذکر للعالمین۔ فرمایا اے تمام جہاناں واسطے نصیحت دا ذریعہ وے، بڑے بڑے لوگ ایدے تو نصیحت حاصل کر کے مسلمان تے مومن بن جاندے نے، تے بڑے بڑے قرآن تو نصیحت حاصل کر کے مشرک تو موحد بن جاندے نے، تے بڑے بڑے قرآن تو نصیحت حاصل کر کے جہنمی تو جنتی بن جاندے نے۔ ایک قرآن ہدایت دا ذریعہ ہے، ہدایت دا مرکز ہے، اور اللہ پاک دا قرآن ہے تے رمضان تے مہینے دے اندر دا نزول ہویا وے۔ اس واسطے رمضان تے قرآن دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق تے واسطہ وے۔ قرآن دیاں واریاں آئیاں، اللہ پاک نے فرمایا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ فرمایا میرے محبوب جی اساں تانوں جڑی قرآن دی شکل دے اندر کتاب عطا کیتی ہے، ایک کتاب بڑیاں عظمتاں والی کتاب ہے، قرآن عظمتاں والی کتاب ہے۔ اور جس وقت رمضان دیاں واریاں آئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایھا الناس جاءکم رمضان شہر عظیم و شہر مبارک۔ آپ نے فرمایا اے لوگو تواڈے کول رمضان دا مہینہ اللہ نے مہمان دی شکل دے اندر بھیج دیتا وے، اور اے مہینہ کیسا مہینہ ہے؟ شہر عظیم، اے بڑیاں عظمتاں والا مہینہ ہے۔ قرآن بھی عظمت والا، رمضان بھی عظمت والا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس وقت رمضان دا مہینہ ہوندا وے اذا کان اول لیلۃ من شہر رمضان فتحت ابواب الرحمہ۔ جس وقت رمضان دا مہینہ شروع ہوندا ہے تے رمضان دی پہلی رات ہوندی ہے، اللہ پاک دی ذات اپنی رحمتاں دے دروازے کھول دیندے نے۔ معلوم کی ہوندا وے
کہ رمضان دا مہینہ رحمتاں والا مہینہ ہے۔ اللہ پاک دے قرآن دیاں واریاں آئیاں، اللہ پاک نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا اساں اس قرآن نو نازل کیتا ہے، اے دے اندر شفا بھی ہے، برکت بھی ہے، رحمت بھی ہے۔ قرآن بھی رحمت والی کتاب ہے، رمضان دا مہینہ بھی رحمت والا مہینہ ہے۔ جس وقت رمضان دا مہینہ شروع ہوندا وے، اللہ پاک دیاں رحمتاں دے دروازے کھل جاندے نے تے رحمتاں دا نزول ہونا شروع ہو جاندا وے، تے جتھے قرآن پڑھیا جاوے اللہ پاک دی ذات اوتھے بھی رحمتاں نازل کر دے رہے۔ ایدی دلیل دے اندر دو احادیث پیش کرا۔ ایک میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک رات نفلاں دے اندر میں قرآن دی تلاوت پیا کرنا وا، تلاوت دے اندر سورۃ الکہف پڑھ رہے نے، کول چھوٹا جہا بچہ بھی لٹایا ہے تے اپنی سواری گھوڑا بھی کول قلعے دے نال بننے آئے۔ فرماندے نے جس وقت میں قرآن پڑھنا شروع کیتا، گھوڑے نے بھدکنا شروع کر دیتا، اچھلنا کودنا شروع کر دیتا، تے مینوں اس بات دا خدشہ لاحق ہویا کہ جانور ہے، کتے میرے بچے نو پیراں دے تھلے کچل نہ دے وے۔ قرآن دی تلاوت مکمل کی تھی، نماز پڑھ کے سلام پھیریا۔ جس وقت قرآن دی تلاوت مکمل ہوئی تے گھوڑے نے بھی بدکنا بند کر دیتا۔ فرماندے نے پھر میں نفل شروع کیتے، نفلہ دے اندر قرآن دی تلاوت شروع کی تھی، پھر گھوڑے نے بدکنا شروع کر دیتا، پھر میں قرآن دی تلاوت بند کیتی، نماز مکمل کرن واسطے رکوع کیتا، سجود کیتے، تشہد کیتا، سلام پھیریا۔ فرماندے نے گھوڑے نے پھر بدکنا بند کر دیتا۔ الغرض ساری رات اے سلسلہ جاری رہا، قرآن پڑھ دے نے، گھوڑا بدکنا شروع ہو جاندہ وے، گھوڑا اچھلنا کودنا شروع ہو جاندہ وے، قرآن پڑھنا بند کر دینے، تلاوت ختم کر دینے، مکمل کر دینے، تے گھوڑا بھی بڑے آرام سکون دے نال ٹھہر جاندہ ہے۔ صبح فجر دا وقت ہویا، نماز فجر ادا کی تھی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر سارا واقعہ پیش کیتا۔ آپ نے فرمایا میرے پیارے صحابی اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا میرے پیارے صحابی جس وقت تو قرآن پڑھتا سے اللہ پاک دی رحمت دے فرشتے نازل ہوندے سن، اونا فرشتیاں نو ویکھ کے گھوڑا بدکدا سی، ڈردا سی، اچھلدا کوددا سی، تے جس وقت تو قرآن پڑھنا بند کر دیندہ سن، وہ فرشتے واپس آسمان دی طرف چڑھ جاندے سن۔ پھر تو قرآن پڑھدا، اللہ دی رحمت دے فرشتے نازل ہوندے اور فرما دے نے اگر تو صبح تک قرآن پڑھدا رہندا تے مدینے دے لوگ اپنی اکھاں دے نال سارا معاملہ ویکھ لیندے۔ اس واقعہ دے اندروں پتہ چلدا ہے جتھے قرآن پڑھیا جاوے اوتھے اللہ پاک دی رحمت دے فرشتے نازل ہوندے نے، رب دی رحمت وسدی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایک اور واقعہ جامع ترمذی دے اندر ہے، آپ نے فرمایا جس مقام تے اللہ پاک دا قرآن پڑھیا جاندہ ہے، رب دا ذکر کیتا جاندہ ہے، اس محفل دے اندر، اس مجلس دے اندر، اس پروگرام دے اندر، اس اجتماع دے اندر اللہ پاک دے نورانی فرشتے نازل ہو جاندے نے
اور اپنے رحمت والے پراں دے نال پوری محفل مجلس نو ڈھانپ لیندے نے رب دیاں رحمتاں وسنیاں شروع ہو جاندیاں نے اللہ آپ نے فرمایا قرآن پڑھیا جاندہ ہے لوگ سنن والے سن رہے نے پڑھن والے پڑھ رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس وقت اس محفل مجلس دا پروگرام دا اجتماع دا اختتام ہو جاندہ ہے اے اللہ پاک دے فرشتے اللہ دی بارگاہ دے اندر پیش ہوندے نے تے اللہ پاک دی ذات عالم الغیب نے جانتے سب کچھ نے لیکن فرشتیاں دی گواہی پان واسطے اللہ پاک دی ذات پوچھ دے نے اے میرے فرشتیاں دی جماعت کتھوں آئے جے کہندے نے یا اللہ اسی تیری زمین تے اور زمین تے فلاں فلاں علاقے تے اندر گئے ساں اللہ پاک دی ذات فرماندے نے پھر اوتھے کی ویکھ کے آئے ہو فرشتے کہندے نے یا اللہ تیرے بندے تیرا ذکر کر رہے سن قرآن پڑھ رہے سن قرآن سن رہے سن اللہ پاک دی ذات فرماندے نے کہندے کی سن فرشتے کہندے نے یا اللہ تیرا محفل تیرا ذکر سنن تو بعد محفل دے اختتام تے تیرے کولوں سوال کر دے سن کہ اللہ سانو جنت عطا کر دے اللہ پاک دی ذات فرماندے نے کیا میرے بندیاں نے جنت ویکھیے فرشتے کہندے نے یا اللہ جنت نہیں ویکھی تیرا قرآن پڑھیا تیرے محبوب دا فرمان سن کے یقین کیتی بیٹھے نے اللہ دی ذات فرماندے نے انہاں نے میری جنت ویکھی نہیں تے میرے کولو اس قدر سوال کر رہے سن اگر جنت ویکھ لین تے پھر کی کرن فرشتے کہندے نے یا اللہ پھر تیرے کولو کھڑے پہ کے دعا منگن اور انج تیرے کھڑے پہ جن کہ تیرے کولو جنت حاصل کر کے چھڑن اللہ پاک دی ذات فرماندے نے اے میرے فرشتے گواہ ہو جاؤ اس محفل مجلس دے اندر جننے بیٹھے سن میں سب نو جنت عطا کی تھی ایک قرآن دی محفل دی برکت ہے قرآن دی عظمت ہے قرآن پڑھن والے تے سنن والے لوگاں دی عظمت ہے کہ انہاں تے رب دیاں رحمتاں بھی نازل ہو رہی نے تے اللہ پاک دی ذات انہاں نو جنت بھی عطا کر رہے ہیں تے بات ہلے ختم نہیں ہوئی آپ نے فرمایا پھر اللہ دی ذات پوچھ دے نے میرے فرشتیوں میرے بندے ہور کی کہندے سن فرشتے کہندے نے یا اللہ تیرے کولو جہنم تو آزادی دا سوال کر دے سن اللہ پاک فرماندے نے کیا میرے بندیاں نے جہنم ویکھیے فرشتے کہندے نے یا اللہ جہنم نو ویکھیا نہیں تیرا قرآن پڑھ کے تیرے نبی دا فرمان پڑھ کے سن کے او دے تے یقین کر کے جہنم تو آزادیاں تے پناواں منگ رہے سن اللہ پاک دی ذات فرماندے نے اگر انہاں نے میری جہنم ویکھی نہیں تے اس قدر دعاواں کر رہے سن اگر جہنم ویکھ لین تے پھر کس قدر گڑ گڑا کے دعاواں منگن فرشتے کہندے نے یا اللہ جے تیرا جہنم ویکھ لین پھر انج دعا منگن گے کہ تیرے کولو جہنم تو آزادی حاصل کرن تو پہلوں پیچھے نہیں ہٹن گے اللہ پاک نے فرمایا میرے فرشتیوں گواہ ہو جاؤ اس محفل مجلس دے اندر جتھے قرآن پڑھیا پڑھایا جا رہا سی سنیا سنایا جا رہا سی قرآن تے اپنے ذکر دی برکت دلال اتھو دے جتنے بھی سامعین تے سامعات سن میں سب نو جہنم تو آزاد کر دیتا جہنم تو آزادی بھی مل گئی جنت دا داخلہ بھی مل گیا اور اللہ پاک دیاں رحمتاں بھی نازل ہو گئیاں اور بات حالے بھی ختم نہیں ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا
پھر فرشتے کہندے نے یا اللہ جتھے تیرا قرآن پڑھیا سنیا جا رہا سی اس محفل دے کولوں ایک بندہ گزر رہا سی جیڑا اس محفل دے اندر شرکت کرن واسطے نہیں سی آیا نیتن بلکہ اپنے کسی کام کاج واسطے کسی مصروفیت واسطے قرآن دی محفل دے کولوں لنگیا تے یا اللہ او دے کان دے اندر بھی تیرے قرآن دی آواز پہ گئی ہے اللہ پاک فرماندے نے میرا قرآن ایسی بابرکت کتاب ہے میرے فرشتے گواہ ہو جو اس محفل دے کولو لنگن والیاں میں جہنم تو آزاد کر کے جنت عطا کر دیتی ایک قرآن دیاں اتنیاں برکتاں نے اتنیاں رحمتاں نے اور اتنیاں اللہ پاک دی ذات نے دے اندر عظمتاں رکھ دیتیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے قرآن پڑھیا جاوے اللہ پاک دی ذات تے رحمتاں نازل کر دے نے اور اللہ پاک دا قرآن بھی اس بات دی تائید کر رہا ہے فرمایا دنیا جہان دے لوگو وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرمایا جس وقت قرآن مجید پڑھیا جاوے اس وقت قرآن نو خاموشی دے نال بڑے پیار تے محبت دے نال بڑے ادب و احترام تے تکریم دے نال سننا وے جس وقت قرآن دا ادب تسی کرو گے تے قرآن نو دل لگا کے سنو گے اللہ پاک نے فرمایا میں تواڈے تے اپنی رحمتاں دی برکھا برسا دیواں گا قرآن پڑھیا جاوے رب دیاں رحمتاں نازل ہوندیاں نے جتھے قرآن پڑھیا جاوے اوتے اللہ دے فرشتے نازل ہوندے نے اور اسے واسطے کسے کہن والے نے آکھیا وے فرماتے نے جس محفل وچ عالم فاضل پاک کلام سناوے جس محفل وچ عالم فاضل پاک کلام سناوے صفاں بنا کے سنن فرشتے تو محفل بخشی جاوے جس محفل دے اندر قرآن پڑھیا جاوے اللہ دے فرشتے اتے نازل ہوندے نے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا وے اللہ پاک دی ذات اس ساری محفل نو بخش دیندے نے معاف کر دیندے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات نو اگے بڑھائیے کہ رمضان تے قرآن دا آپس دے اندر تعلق بڑا گہرا تے مضبوط ہے جس طرح قرآن عظمت والا وے اسی طرح رمضان بھی عظمت والا وے جس طرح قرآن رحمت والا اسی طرح رمضان بھی رحمت والا مہینہ وے جتھے قرآن پڑھیا جاوے اللہ پاک دی ذات اتے برکتاں عطا کر دیندے نے رمضان دے مہینے دے اندر بھی برکتاں نازل ہوندیاں نے تسی ویکھ رہے ہو تجربہ کر رہے ہو مشاہدہ کر رہے ہو اس بات دا کہ غربت دے باوجود اور مہنگائی دے باوجود اللہ پاک دی ذات نے اس مہینے دے اندر اتنا وسیع رزق کر دیتا ہے ہر پاسے کھانے ہی کھانے نے ہر پاسے پھل فروٹ دیاں لینا لگیاں نے اور اکثر بعد میں کیا کرنا وا کہ جڑے بندے نو پورے سال دے اندر فروٹ کھانا نصیب نہیں ہوندا اللہ پاک دی ذات اس برکت والے مہینے دے اندر اس بندے نو بھی عطا کر دیندے نے جیڑا بندہ پورے سال دے اندر غربت تے فقیری دی وجہ تو گوشت نو ترسدا وے اللہ پاک دیاں نعمتاں نو ترسدا وے اس مہینے دے اندر اللہ پاک دی ذات اینیاں برکتاں عطا کر دے نے کہ ہر بندہ رج کے رزق کھاندا وے اور ایتھوں تک کہ دو بندیاں دا کھانا میرے محبوب پیغمبر
پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک دا مفہوم ہے 2 بندیاں دا کھانا 4 بندے کھا رہے نے 4 بندیاں دا کھانا 8 بندے کھا رہے نے 8 بندیاں دا کھانا 15-20 بندے کھا رہے نے تے برکتاں اینیاں نازل ہو رہی نے کھانا پھر بھی ختم نہیں ہوندا پتہ کی چلیا اے مہینہ برکتاں والا مہینہ وے اس مہینے دے اندر اللہ پاک دی ذات رزق دے اندر برکت عطا کر دیندے نے جتھے قرآن پڑھیا جاوے اس گھر دے اندر بھی اللہ دی ذات برکتاں عطا کر دیندے نے اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام نے ارشاد فرمایا اے میری امت دے لوگوں اپنے گھراں دے اندر قرآن پڑھیا کرو تے قرآن تو خالی رکھ کے اپنے گھرانوں قبرستان نہ بناو جس گھر دے اندر قرآن پڑھیا جاوے اوتھے رب دیاں رحمتاں نازل ہوندیاں نے اللہ دی ذات برکتاں عطا کر دے نے تے جس گھر دے اندر قرآن نہ پڑھیا جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او گھر قبرستان دی طرح وے کیوں جی اپنے اپنے قرآن دے اندر پڑھو گے قرآن لازمی پڑھیا کرو اگر بہتا نہیں تے ایک صفحہ ہی پڑھ لیا کرو ڈیلی دی روٹین بنا لو ایک صفحہ بھی پڑھ دے جاؤ ترجمے دے نال پڑھو سمجھ کے پڑھو اور تفسیر دے نال پڑھو اور رمضان دے اندر اتھے ضمناً بات آئیے کر دے ماں کہ رمضان دے اندر عام روٹین دے اندر ساڑے معاشرے دے اندر اے نظام چل رہے ہے کہ جنہاں نو اللہ دی ذات نے قرآن پڑھن دی توفیق عطا کیتی ہے وہ بڑے ہی خوش نصیب نے وہ بڑے ہی خوش بخت نے اور کئی ایسے بد نصیب بھی نے کہ جڑے پورا سال بھی قرآن نہیں پڑھ دے تے رمضان دے اندر پڑھنا بھی انہاں نو نصیب نہیں ہوندا وہ اللہ دی رحمت تو ان کی ددکار دیتے گئے نے رب دی ذات انہوں نے اپنی پاک کلام پڑھن دی توفیق نہیں دیتے اس واسطے رب کو لو توفیق منگیا کرو اور جڑی بات میں کرنی چاہ رہا ہوں کہ جنہ لوگانو اللہ دی ذات نے قرآن پڑھن دا شرف بخشیا ہے رمضان دے اندر کوئی 1 مرتبہ قرآن پڑھ رہا ہے کوئی 2 مرتبہ مکمل کر رہا ہے کسی دی خواہش ہے میں 3 مرتبہ 5 مرتبہ قرآن مجید دی منزل دا اختتام کراں انہوں مکمل کراں دی تکمیل کراں یہ بڑی برکت دی بات ہے بڑی رحمت دی بات ہے لیکن مسئلہ یاد رکھو جتھے قرآن 4 مرتبہ پڑھنا ہے اتھے 2 مرتبہ پڑھ لو لیکن پڑھو ترتیل دے نال پیار تے محبت دے نال ادب و احترام دے نال اور ترجمے دے نال جتھے 2 مرتبہ پڑھنا 1 مرتبہ پڑھ لو لیکن ترجمے نال پڑھو تاکہ پتہ چلے کہ اللہ پاک دی ذات نے سانو پیغام کی دیتا ہے موبائل نو تے منٹ منٹ بعد کھول کے ویکھنے کہ کوئی میسج تے نہیں آیا حضرات جیڑا میسج اللہ دی ذات نے رہندی دنیا تک بھیجیا ساڈی ہدایت واسطے اس میسج تے بھی غور کرو اس میسج تے بھی توجہ کرو اور جیڑا بندہ پھر قرآن پڑھنا شروع کر دیندا ہے ترجمے دے نال سمجھ کے حضرات اس بندے دی زندگی دے بڑے سارے مسئلے حل ہو جاندے نے او پھر جڑے دن دے ڈاکو نے اور دین دے ڈاکو نے اپنی روزی چمکان واسطے قرآن دے اندر تحریف کر دینے قرآن دے اندر تبدیلی کر دینے اپنی بات نو سدھیاں کرن واسطے قرآن نو مروڑ تروڑ کے بیان کر دینے ایسے چوران دی بھی چوری واضح ہو جاندی ہے اور بچو اینا لوگاں تو جڑے اے بات کہندے نے کہ قرآن نو ترجمے دے نال نہ پڑھیا کرو معاذ اللہ علیہ باللہ رب دے راز ننگے ہوندے نے حضرات اللہ دے راز ننگے نہیں ہوندے جڑا مولوی اے بات کہندا اس مولوی دے راز ننگے ہوندے نے کہ انہیں ٹکر نو پھائی لائیے لوگاں نو دین غلط طریقے دے نال بیان کر رہا ہے دین صحیح ہے لیکن یہ بیان کرن دا طریقہ غلط ہے اس واسطے قرآن نو پڑھو
ترجمے دے نال پڑھو، بار بار پڑھو، تفسیر دے نال پڑھو، سمجھ کے پڑھو۔ اور اللہ پاک دی ذات اس قرآن دے اندر رحمت رکھیے، برکت رکھیے، اور قرآن مجید ہدایت دا ذریعہ ہے۔ اللہ پاک دا قرآن تے پہلا ہی پارا ہے، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں، ایک کتاب قرآن مجید ہے، یہ بابرکت تے عظمتاں والی کتاب ہے، اے دے صداقت دے اندر کسی قسم دا شک نہیں کیتا جا سکدا۔ اور اللہ پاک نے فرمایا اے متقین لوگاں واسطے ہدایت دا ذریعہ ہے۔ قرآن پڑھیے ہدایت مل دیئے، تے جس طرح قرآن ہدایت والی کتاب ہے، اسی طرح رمضان دا مہینہ بھی ہدایت والا مہینہ ہے۔ بڑے بڑے مشرک، بڑے بڑے بدعتی اور بڑے بڑے چور، ڈاکو، زانی، شرابی، بے نماز اور بڑے بڑے بے حیا اور بڑے بڑے جرائم دا ارتکاب کرنے والے اور کبیرہ گناہاں دا ارتکاب کرنے والے اس مہینے دی عزت حیا احترام کر دے رہے۔ اللہ پاک دی ذات اس مہینے دی برکت دے نال انہاں لوگاں نو ہدایت عطا کر دیندے نے۔ قرآن ہدایت والی کتاب ہے، رمضان ہدایت والا مہینہ ہے، اور قرآن مجید کے اندر اللہ پاک دی ذات نے شفا رکھی ہے۔ اللہ پاک نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں، اس قرآن دے اندر اساں مومناں واسطے شفاعت تے رحمت رکھ دیتی ہے۔ جڑا بندہ شفا حاصل کرنا چاہتا ہے وہ قرآن تو شفا حاصل کرے۔ اور قرآن مجید کے اندر بے شمار اور لا تعداد ایسے مقامات نے، ایسیاں آیات مقدسات نے جنہاں نو اللہ پاک دی ذات نے بیماریاں دی شفا انہاں آیات کے اندر رکھ دیتی ہے۔ اور رمضان دا مہینہ بھی شفا والا مہینہ ہے۔ بڑے بڑے تجربہ کار، تجزیہ نگار اور سیاست دانہ نے، بڑے بڑے ڈاکٹراں اور طبیباں تے حکیماں نے نچوڑ کر کے اس بات دا فیصلہ متفق کیتا ہے کہ کئی ایسیاں مہلک بیماریاں جڑیاں لا علاج نے۔ اللہ اکبر، جڑا بندہ روزے رکھدا ہے اللہ پاک دی ذات روزے دی برکت دے نال انہاں بیماریاں تو شفا عطا کر دیندے نے۔ کینسر دی بیماری روزے دے نال شفا دے اندر اللہ دی ذات نے رکھی ہے، اگر نہیں تے تجربہ کر کے ویکھ لو۔ اس تو علاوہ بھی مہلک بیماریاں جنہ دے نال بندے دی ہلاکت ہو سکتی ہے، موت واقع ہو سکتی ہے۔ حضرات بیماری دے ڈر تو روزہ نہ چھڈیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ روزے دی حالت دے اندر فوت ہویا وہ سیدھا جنت دے اندر جائے گا، درمیان دے اندر کوئی رکاوٹ نہیں۔ روزہ رکھ کے بہتی گالے ماری جائیں گا نا، جے روزہ رکھ کے موت آ جائے تے جنت مل جائے تے اید نالو بڑھ کے اور کیا ہو سکتا ہے۔ اس واسطے بیماریاں نو آڑ بنا کے جیدی بندے دی تے مجبوری ہے، دائمی طور تے مریض ہے اور او دی واقعتاً حقیقی بیماری ہے اور مجبوری ہے، او بندہ تے مجبور ہے۔ لیکن کئی ایسے شریعت دے چور جیڑے بیماریاں دی اور مجبوریاں دی آڑ دے اندر روزے ایویں چھڑے جاندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتیاں دے سردار نے بد دعا کی تھی اس بندے واسطے کہ یا اللہ وہ بندہ تباہ و برباد تے ہلاک ہو جاوے جدی زندگی دے اندر رمضان دا مہینہ آوے اور وہ رمضان دے روزے رکھ کے اپنے آپ نو جنتی نہ بنوا لوے۔ رمضان دے روزے رکھ کے
جہنم نو اپنے تے حرام نہ کروا لوے، رمضان دے روزیاں دی قدر نہ کرے، عزت حیات احترام نہ کرے، ایسا بندہ تباہ و برباد ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آمین کہہ رہے نے، بد دعا کرنے والا فرشتیاں دا سردار ہے تے آمین کہنے والا نبیاں دا سردار ہے۔ اس واسطے روزہ چھڑ کے اس بد نصیبی تو شامل نہ ہو، بلکہ روزے رکھ کے اس بدبختی تو دور ہو جاؤ۔ اور آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایک قرآن کیسی کتاب ہے، رمضان تے قرآن دا آپس دے اندر کیسا تعلق ہے۔ جس وقت رمضان دا مہینہ شروع ہوندا وے، آپ نے فرمایا وَصُفِّدَتِ الشَّيَاطِينُ وَمَرَدَتُ الْجِنِّ، جس وقت رمضان دا مہینہ ہوندا وے، اللہ پاک دی ذات شیطاناں نو بن دیندے نے، قید کر دیندے نے، جکڑ دیندے نے۔ تے جس وقت قرآن دی تلاوت کیتی جاندی ہے، آپ نے فرمایا اوتھو شیطان بھی دفع دور ہو جاندا وے۔ جس گھر دے اندر قرآن مجید دی تلاوت کیتی جاندی ہے، سورۃ البقرہ دی تلاوت کیتی جاندی ہے، اس گھر دے اندر شیطان حملے نہیں کردا، اس گھر دے اندر شیطان دفع ہو جاندا وے۔ اس گھر دے اندر شیطانی قسم دے جادو ٹونے تے جنات اثر نہیں کر سکدے۔ جتھے قرآن پڑھیا جاوے اتھو شیطان بھج جاندا ہے۔ رمضان دا مہینہ ہوندا ہے، اے دے اندر بھی شیطان نو دور کر دتا جاندا ہے، تاکہ میری مخلوق کھل کے زیادہ تو زیادہ میری عبادت کر لے۔ اور آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، القرآن و رمضان، رمضان دا مہینہ تے اللہ دا قرآن یشفعان یوم القیامت لعبد، آپ نے فرمایا رمضان تے قرآن یہ دوویں آن کے قیامت دے دن، رمضان بھی اپنے روزے رکھنے والے بندے دی سفارش کرے گا، قرآن بھی اپنے پڑھنے والے دی سفارش کرے گا۔ اس واسطے رمضان تے قرآن دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قرآن کیسی بابرکت کتاب ہے، آپ نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، جڑا بندہ قرآن پڑھدا وے اور قرآن پڑھاندا وے، قرآن پڑھن والا پڑھان والا، آپ نے فرمایا میری امت دے اندر سب تو بہترین شخص ہے۔ نماز پڑھن والے نو بہترین نہیں آکھیا، حج کرن والے نو، روزہ رکھن والے نو، زکاة ادا کرن والے نو، جہاد فی سبیل اللہ کرن والے نو اور دیگر اعمال تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے فرمان جاری نہیں کیتا، بلکہ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، میری امت دے اندروں بہترین لوگ ہونے جڑے قرآن پڑھ دینے اور لوگاں نو قرآن دی تعلیم دین دینے، خود قرآن سکھ دینے، لوگاں نو قرآن سکھا دینے۔ اور ایک کتاب کیسی بابرکت تے عظمتاں والی کتاب ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ قرآن مجید دا ایک حرف پڑھ لیندا وے، اللہ پاک دی ذات او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں لکھ دیندے نے، تے جڑا بندہ رمضان دے اندر قرآن پڑھدا وے اونوں ایک ایک حرف دے بدلے 700 نیکیاں عطا کیتیاں جاندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑے بندے نو قرآن پڑھنا آوندا وے اونوں اللہ دی ذات ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کرتے نے عام دناں دے اندر۔ تے جڑے بندے نو قرآن پڑھنا نہیں آوندا، پڑھن تے دل بڑا کردا وے، قرآن پڑھن دا شوق بڑا وے، قرآن دے نال پیار تے محبت بڑی کردا ہے، آپ نے فرمایا قرآن پڑھدا ہے اڑ اڑ کے پڑھدا وے، محنت تے مشقت دے نال پڑھن دی کوشش کردا وے، اللہ پاک دی ذات اس بندے نو ایک حرف پڑھن دے بدلے 20 نیکیاں عطا کر دیندے نے۔
10 نیکیاں قرآن پڑھن دیاں تے 10 نیکیاں اڑن دیاں. آپ نے فرمایا پڑھن والے نو 10 نیکیاں اڑ کے پڑھن والے نو 20 نیکیاں مل دیاں نے. اور نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وضاحت فرمائی ہے. آپ نے فرمایا الف لام میم ایک حرف نہیں بلکہ الف حرف و لام حرف و